آپ فرماتے ہیں میں کہ مائی صاحبہ دے گھر تھوڑی دیر ٹھہریا تے مائی دے گھر دے بالکل باہر ایک قبر ہے اثر دی نماز دا ویلا ہویا نا تو اس قبر دے وچوں اچانک ایک نوجوان نکلیا جدا سر گدے دا تے جسم انسان دا او گدے بگو 3 واری ہن کے آ تے قبر دے اندر چلا گیا حضرت عطا بن یسار رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ میں اس مائی دے قریب جا کے پوچھا اے قبر کی دیئے تے نوجوان کون تے اس طرح کیوں ہو گیا مائی رو کے کہنے لگی بابا جی کی دسا میرا پتر ہے کہنے لگی ہے شراب پیندہ سی شراب دے نشے جزانہ ہوئی تیرے بلے گھرے ہوندہ سی میں سمجھا دی سامے پترہ ہوئی اللہ تے رسول دیا نا فرمانیہ نا کر تے پترہ نشہ نہ کرے کر مسلح دے نیچے رکھی او کڈی عظمت والی ماں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا آج بھی ماں جے کر سکتی نا جے کرنا چاہوے ہے نا ماں نو پتہ ہوتا میرے بچے نو کی پسند ہے ماں دے کے پتر نو آج بھی نمازی بنا سکتی ماں فرید نمازی بنا لے ایک دن بابا فرید باروں آئے نا کھیل بچ آپ ہی مسلح بچھا کے تے نیت کرن لگے تے امی کہنے لگی وے فرید پتر وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا اینا کہہ کے نماز دی نیت کر لی ماں نے ادھر مسلح بچھا لیا امی سجدے جرو کے کہنے لگی اج ماں دی عزت رہ جائے اج میری لاج رہ جائے اج شکر نہ ملی کدھرے میرا فرید بے نمازی نہ آ جائے اما سجدے جرو کے کہنے لگی نیلی چھت دے مالکا اج ماں دی اللہ جا رکھنی آنی اج ماں دی عزت رہ جائے ادھر امی دعا کری ادھر فرید نے مسلح چکے آؤ تے کہنے لگی اما آکھی اما دوڑ کے آئی بیکھے آؤ تے مسلح دے نیچے دریا شکر دا پیا چل جائے عرض کی تھی امی آکھی اما متھا چمکے سینے لگایا فرما دیا فرید آؤ اگے میں رکھ دی رہی ہوں آج انہیں رکھی آج انہیں رکھی ماں وینج نہیں تے پتر ہوندے نے جدے آپ فرما دے میں زندگی دے 7 سال یا 15 سال ایک لت تے کھلو کے ایک راہ پورا قرآن پڑھ دا رہے اور جدو پوچھا جاوے گا نا کہ بابا جی مقام کتھو لے جے تھے اے نہیں آکھنا عبادتہ نہ فرمان کے پلا ہوئے امی دا اور جڑی امی بچپن چاکھیا سی عبدالقادر پترہ مرنو مر جائیں جھوٹ نہ بولیں میں کدی تو انو بات عرض کراں اس پینڈے پہ گیا تے پھر تے لمبیاں گلاں میں نے او بخارا شہر دی ماں یاد آ رہی ہے نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نے پتر دے ایسی کملی والد دی دیوانی کی کہنے لگی یا اللہ جے پتر دے میں گا تو دا نام محمد رکھاں گے تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی تسی بھی اپنی اولادہ واسطے نیتاں چنگیاں رکھیا کرو اللہ پتر دے میں تے رب منو دین دا عالم تے حافظ قرآن بناواں گا وہ حافظ عالم نام ہی بنے تو انو قبر چ نیت دا ثواب ضرور ملے گا اپنی اولادہ واسطے نیتاں چنگیاں رکھیا کرو گرامی قدر حضرات اس ماں نے دعا کی تھی اللہ پتر دے اللہ بڑا سونا جا لال عطا کر دیتا ماں نے پتر دا نام ہی محمد ہی رکھیا بڑے چاوان ماں پال رہی پر پتر جدو ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے حیرت رہ گئی حیران رہ گئی کہ پتر دیاں اکھیاں تے ہے نے پر نور کوئی نہیں پتر پیداشی نبینا پیدا ہوئے ماں دا کلیجہ کام گیا کمرے جے جا کے مسلح تے سجدے جو سر رکھ کے کہنے لگی میں ایویں داری سی مگیا میں تے مگیا سی پتر دے میں کا دین دا عالم بناواں گی اکھاں تو نبی نہ دتائی لوگاں دے ساریاں دا محتاج بن جائے گا سجدے چ رو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے اس درد نال ماں نے رو کے سجدے چ دعا کی تھی کہ ماں دی روندے سجدے چ اکھ لگ گئی ایک سونا جہا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی عرض کر دی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ اٹھ کے ماں نے بے کیا پتر دی اکھاں دا نور آ گیا کہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی آوا دے جنہوں دنیا امام بخاری کہندی آج جنہوں دنیا امام بخاری کہندی ہے
یہ تے پیدا ہی نبی نے ہوئے سن، پر 6 لاکھ حدیث نبی دی زبانی یاد ہے۔ امام الائمہ، امامہ دا امام، پوچھو بابا جی مقام کتھوں لے؟ کہن گے پلا ہوئے ماں دا مرتبے جنوں ملے نے ماں دی دعا نال ملے۔ انسان اے بھی آکھے کہ میں ماں پہ ادب نہ کرا تے اے بھی آکھے میں مرتبہ مل جے، ہو کہ میں سکتا ہے؟ ککر دے بوٹے نو کدے انگور لگے نا، گندم بیج کے تے بندہ آکھے جوں اگ جاون، تے جوں بیج کے آکھے گندم اگے، کدے اگے گی؟ تے دیوے وچ بندہ تیل دی جگہ پانی پا دے تے آکھے دیوا بلے، کدے نہیں بلے گا۔ اللہ اپنی فطرت دے قانون دے خلاف نہیں کردا۔ جی میں دا تسا سلوک اپنے ماپیاں نال کرنا ہے نا، اویں دا تواڈی اولاد نے تہاڈے نال کرنا ہے۔ اے یاد رکھیے، وہ عام ایک نوجوان اج گل کر دے نا کہ یہ ایسی کہانی جڑی لکھ دے تے تسی ہو، پر پڑھ کے تواڈی اولاد سنا دی۔ تسا جڑا سلوک اپنے ماپیاں نال کرنا ہے نا، وہ تواڈی اولاد نے تہاڈے نال کرنا ہے۔ یہ کہہ رہے سن گستاخ والدین دی سزا بھی دسیا جائے۔ اتنے 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے ایک کوئی سنا دے ماں تے کافی، مگر میں 2-4 سنا دینا۔ جنت دی خوشبو میرے نبی نے فرمایا 500 سال دے سفر تے انسان ہوئے تے اوتھے بھی جنت دی خوشبو جاندی ہے۔ کتنے سفر؟ سارے بولو کتنا؟ 500 سال سفر تے ہوئے جنت تو دور تے اوتھے بھی جنت دی خوشبو جاندی ہے۔ پر نبی پاک نے فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہوئے گا قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ آپ سوچو جڑا ماں پیاں دا بے ادب ہوئے گا قیامت میں جنت تو کتنی دور ہوئے گا۔ اپنے ماں باپ نے جڑا بندہ گھوری پا کے ویکھ لوے نا، ایک باری اکھاں کڑ کے گھوری پا کے ویکھ لوے، وہ جنت چ نہیں جا سکتا۔ یہ بے ادبی چ شامل ہے۔ پوچھا گیا کہ ماں باپ دی بے ادبی کی ہے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا جدی وجہ تو ماں دی اکھ چ اتھرو آ جائے، آئی بے ادبی ہے۔ جدی وجہ تو ماں یا باپ دے اکھ چ اتھرو آ جائے، سمجھے ماں باپ دا بے ادب تے گستاخ۔ میری ملت دے نوجوانوں، حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، حضرت انس بن مالک دے شاگرد نے۔ آپ فرما دے میں بازار چ گزر رہا تھے کہ نوجوان اپنے بڑھے باپ نو پہ مارے چوک، لوگ کٹھے چھڑا رہے ہیں۔ آپ فرما دے میں قریب گیا تے میں جا کے آکھا بے حیات نو حیانیاں دی بڑھے باپ نو چوک پہ مارنا ہے۔ آپ ارشاد فرما دے کہ بابا منو کہہ لگا جی میرے پتر نو کچھ نہ ہو گیا۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ فرما لگے بابا نالے پتر کو مار کھانا ہے تے نالے پتر نو کہن بھی کچھ نہیں دینا۔ تے بابا کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں نا، ایتھے کدے میں اپنے باپ نو ماردا ہوندا سا، اج میرا پتر مینوں اوتھے پہ ماردا ہے۔ وہ بزرگاں نے حقائق لکھی ہے نا کہ ایک بڑھا باپ ہو گیا تے نوجوان دی شادی ہوئی تے چھوٹا بچہ پیدا ہویا تے ایک دن بیگم کہنے لگی کہ تیرا باپ ہر ویلے کھانسی کردا ہے تے ایدی کھانسی دی وجہ تو کدھر میرا پتر نہ بیمار ہوئی جائے تے ابو نو کدھر حویلی چھڑے، وہ حویلی چھوڑ آیا۔ رواج ہے نا آج کل ساری زندگی باپ دی کمائی کھانی تے جدو ابو جی ریٹائر ہو جانتے پھر کہتے ہیں ابو جی نو اساں کیا بس ابو جی تسی بس بچیاں دا دودھ شدھ بازاروں لیا دیا کرو تے بس فارغ دیا کرو۔ تے ابو نو ہی پتا جس دن میں دودھ لیا کے نہ دیتا بازار چ اس دن میں روٹی بھی نہیں ملنی۔ تے لوگاں نو کیدا ابو جی نو آکھیا تسی فارغ رہیا کرو بس گھر دا دھیان رکھیا کرو۔ نہیں یہ ماں باپ دا ادب نہیں ہے۔ حویلی چھوڑا ہے، چند دن بعد بی بی نے آکھیا میرے کو نہیں تیرے باپ دیاں روٹیاں پکدیاں نو کدھر ہور چھوڑ گیا میری اکھ تو دور۔ اپنے پتر نو چھوٹے نو انگلی نہ لگائے تے کمبل پکڑیا تے دوسرے ہاتھ نہ ابو دا دامن پکڑیا تے او جنگل وچ چھڈ کے آ گیا تے کمبل ابو تے دیکھ کے کہنے لگا ابو جی میں چلیاں تے روٹی کدے کدے میں دینا آ جاواں گا۔ وہ جڑا چھوٹا سی نا جڑا پوترا سی بابے دا اپنے ابو نے کہنے لگا ابو جی ذرا ٹھہرے جی۔ او کمبل دے نے 2 ٹکڑے کیتے تے ایک اپنے موڑے تے ایک دادا جی نو دے کے ٹر پیا۔ باپ کہنے لگا پتر تو کمبل کی کرنا ہے دادا جی نو دے دینا۔ کہنے لگا ابو جی تسی اپنے ابو نو چھڈن آئے ہو کدے میں بھی تانوں چھڈن آونا ہے نا۔ پھر اس دن کمبل میں تہانوں دیواں گا، اس دن پھر کمبل میں تہانوں دیواں گا جدوں میں تہانوں چھڈن آنا ہے۔
جیڑا تسا سلوک اپنے والدین نہ کرنا ہے اولاد تہاڈے نال بعد وچ کرے گی۔ حضرت عطا بن یسار بہت بڑے تابعی گزرے نے، انہاں دے بارے میں پڑھیا، عوام بن خوشب رضی اللہ تعالیٰ یہ بھی بہت بڑے تابعی نے، دوواں دے متعلق میں پڑھیا کہ آپ فرماتے ہیں میں سفر کر رہا تھے، میں گاؤں وچ تھوڑی دیر واسطے عصر دی نماز ویلے ٹھہریا، آپ فرماتے ہیں میں کہ مائی صاحبہ دے گھر تھوڑی دیر ٹھہریا تے مائی دے گھر دے بالکل باہر ایک قبر ہے، عصر دی نماز دا ویلا ہویا نا تو اس قبر دے وچوں اچانک ایک نوجوان نکلیا جدا سر گدھے دا تے جسم انسان دا، او گدھے بگو 3 واری ہنکیا تے قبر دے اندر چلا گیا۔ حضرت عطا بن یسار رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ میں اس مائی دے قریب جا کے پوچھا ایک قبر کے دیئے تے نوجوان کون تے اس طرح کیوں ہو گیا؟ مائی رو کے کہنے لگی پاپا جی کی دسا میرا پتر ہے، کہنے لگی ہے شراب پیندہ سی، شراب دے نشے جزدانہ ہوئی، جیڑے بلے گھرے ہوندہ سی میں سمجھا دی سا میں پترہ ہوئی اللہ تے رسول دیا نا فرمانیاں نہ کر، بے پترہ نشہ نہ کرے آن کر، نوجوانو مائی رو کے کہنے لگی ہے میں نو کہندہ ہوندہ سی اما چپ کر جا کی کھوتے وانگو بول دی رہنی ہے، کہنے لگی اسے دن میرے پتر دا بھی سال آیا ہوں، او دن گیا آج دا دن آیا ہوں، جدوں بھی اثر دی نماز دا ویلا آیا ہوں دائے ایک قبر دے بھی چنبا اور نکل دائیں، ایدی شکل بھی گدے والی بن گئی کہ کھوتے وانگو بول کے قبر چی چلا جاندہ آئے۔ حضرت عطا بن یسار فرماتے ہیں میں پتہ لگیا ایدی ساری سزا ایک ماں دی بے ادبی دی وجہ تو آئی، انہوں نہ قبر چ سکون پیا مل جائے، انہوں نہ حشر سکون ملے گا، تے آری باللہ لوگ فرماتے ہیں ماما ربی تے رب راضی تے تا ٹھکرائے جاندے تے ماما نو تڑپاون والے ایک کدے بھی سکھ نہیں پاون دے۔ حضرت سلیمان علیہ السلام دے کل بھی انجہ دا کیس آیا نا، مقدمہ آیا، باپ اپنے پتر نو لے کے آیا تے عرض کردہ حضور میرے پتر نو رب کو معافی لے دی، فرمایا ہویا کی ہے، عرض کیتی حضور شراب دا نشہ کر کے آیا، میں نو منع کیتا تے میرے منہ تے تھپڑ مار دیتا، جدو شراب دا نشہ اترے آتے میں رو رہا سے نے پوچھا ابو جی رو دے کیا ہوں، میں کہا پتر آج تو پتر ہو کے میں نو مار رہا، عرض کی تھی حضور میرے پتر نے اپنا ہاتھ ہی کٹ دیتا ہے، کہ لگا ابو جی میرے کو بے ادبی ہو گئی، گستاخی ہو گئی کہ میں توڑے تے ہاتھ چک لیا۔ باپ پتر دا ہاتھ پکڑ کے کہنے لگا نبی اللہ دعا کرو اللہ میرے پتر دا ہاتھ جوڑ دے میری اپا میں لکھ اکھاں ہونتے نکل جاؤں، میرے پتر دا ہاتھ جوڑ جائے۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جی بے ادبی ہو دے کلو ہوئی ہے، آوے کو نے اپنے باپ دے ادب دی وجہ تو اپنا ہاتھ کٹ لیا، رب اس ادب دی وجہ تو دی او گستاخی معاف کر دے، اس ادب دی وجہ تو گستاخی معاف کر دے، ہاتھ جوڑیا، اللہ تبارک و تعالیٰ نے دوبارہ بازو دے نال ہاتھ جوڑ دیتا۔ گرامی قدر حضرات ادھے تو گفتگو کریے تھے کہ طویل سارا عنوان میں باقاعدہ ایک جمعہ صرف گستاخ والدین دی سزا تے پڑھایا، مگر چکے وقت دی قلت ہے، میری ملت دیو نوجوانوں 100 ہاتھ رسا گنڈ سے رہتے، جو تسی چاہتے ہو نا دیکھو ہر عمل دی جزا اللہ قیامت نو دے گا تے سزا بھی قیامت نو دے گا، مگر ایک گناہ ایسا ہے جدے متعلق فرمایا گیا کہ وہ والدین دی بے ادبی ہے جدی سزا رب دنیا تے بھی دیندہ ہے، قبر چ بھی دیندہ ہے تے حشر چ بھی دیندہ ہے۔ وہ ایک کوئی گناہ میں ماں باپ دی بے ادبی تے گستاخی، سویرے جدو کم تے جاندے ہو نا تے ماما دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جایا کرو، اے مطلب نہیں کہ ہورے ماں دی شان ابو دی نہیں، اے حاجی حج کرن گئے نا جب آمن گئے تھے کسی حاجی نے پوچھا جی حاجی صاحب کو سرٹیفکیٹ کو سند کو گارنٹی کارڈ بکھاؤ کہ توڑا حج قبول ہو گیا، حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں، اللہ نو پتہ ہے قبول ہے کہ نہیں۔ میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لے، کعبے گیا حاجہ ہوئے قبول نہ ہوئے گارنٹی نہیں، پر حضور فرمایا گارنٹی لے لے۔ نبی پاک نے فرمایا جیڑا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے دے، اللہ دے نامہ یا مالج ایک قبول حاجت تو عمرہ دا ثواب لکھ دیتا ہے۔ کسی عرض کی تھی کملی والے جڑا روز ابو نو 2 واری ویکھے، جی جڑا ابو نو 2 واری ویکھے
میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھر آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو 3 واری ویکھے میرے ابو نبی فرمایا 3 حجاں دا ثواب کسی آکھیا کملی والا جڑا ابو نو روز 4 واری ویکھے میرے نبی اشارہ کر کے فرمایا جڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے میرے رب دی گھر کوئی کھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھ کے ہسیا کر رب تینوں 100 حج دے ثواب عطا کرے گا کعبہ قبلہ حج بیڑے دے اندر تساں راہ دیجے اپنا رب کرنا خدمت ماں پیاں دی رج رج کرنا تساں راہ دیجے اپنا رب کرنا خدمت ماں پیاں دی رج رج کرنا اپنے ماں پیانو ہس کے ویکھ لینا گھر بیٹھے تساں جے حج کرنا انہیں آکھیا سی شکیل بھائی نے کہ آخر حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دیو جی جاگ جو تو میں سنا دے میں